یوسف علیہ السلام دا مزار مبارک کھول کے وچوں تابوت کٹ کے تے اینو مصر وچوں فلسطین لے جا کے دفن کر دے اپنے ابا جی دے نال۔ اللہ نے حکم تا دیتا پر دسیا نہیں جو مزار ہے کتے اتو تا پانی آ گیا۔ اصل پتہ ہے حضرت یوسف نو دفن کیوں کیتا گیا آئی مصر وچ، او دی بھی ایک وجہ آئی۔ مصر دا جڑا شہر آئی نا یہ دو پاسے آئی، آدھے چ دریا آئی، ایک اس کنارے تے شہر آباد آئی، دوجا اس کنارے تے، وہ دو پاسے لوگ آن۔ جس لئے حضرت یوسف دا وصال ہویا نا تا جڑے ادھرے سائڈ آلے آن، یعنی دلا آلے، دیبار آلے، مغرب آلے، مشرق آلے، انہاں آپس وچ رولا چگتے ہیں۔ وہ جڑے مشرق آلے آن وہ آکھیں حضرت یوسف نو ساڑھے پاسے دفن کرو تاکہ برکت ساڑھے پاسے ہوئے، تے جڑے آن مغرب آلے وہ آکھیں نہیں جی اللہ دے نبی دا مزار ساڑھے پاسے بڑھ سی تاکہ برکت ساڑھے دے ہوئے۔ جڑے رولا پہ آنا تے جڑے سیانے بندے آنا انہاں ڈٹھا بھئیے تا انہاں لڑ دیں، او پیڑے چاہے انہاں آکھا میاں فیصلہ کرنے ہیں تو اڈا آپا اینج کرنے ہیں دریا دے ہوندن چھاڑے آدھے چ اچھے جیا ٹیلا بناو آئی، دوہاں پاسے دریا واند آئی، انہاں کہا جڑا اچھا جیا ٹیلا ہے نا اتے یوسف پاک نو دفن چکرے نے مطلب درمیان چاہ وی سننا تو آنو ہی برکت لب دی راسی تے پر لے آنو بھی لب دی راسی۔ سمجھ آ رہا ہے؟ وہ اس واسطے حضرت یوسف دا مزار دریا دے آدھے ایک اچھا ٹیلا یو دے وچ بن گئے، اس لئے تا پانی کوئی نہ، لیکن تو انہوں پتہ ہے دریا راہ بدل دے ران دے، وہ دریا راہ بدل دے فلڈ بھی آن دے رہے۔ حضرت یوسف پاک دا مزار جڑائی پانی دے ویچ آ گئے، ان اتو پانی تے صدیاں گزر گئیاں۔ اللہ نے حضرت موسیٰ نے کہا بھئی مزار حضرت یوسف دا منتقل کرنا ہے فلسطین تے دسے آنا۔ حضرت موسیٰ نے قوم نو جمع کیتا بھئی کوئی جاندہ ہے حضرت یوسف دا کتے مزار؟ کہنو پتہ ہے؟ سارے آنکھا قبلہ سانو کوئی نہیں پتا، ایک بندہ کھڑا ہویا اس نے کہا قبلہ میری دادی زندہ ہے تے کدائیں 250-100 سال عمرے سے انہوں شاید پتہ ہوئے جے آنکھو تو میں لے آما۔ حضرت یوسف آکے لے، موسیٰ پاک آکے لے ہو، اور جناب منجی تے چاہ کے اممہ نو لے آندوں نے 250 سال جدی عمر آئی، 4 پائی تے چاہ کے وڈیری نو لے آندوں نے، موسیٰ پاک دے سامنے 4 پائی رکھے ہونے تے حضرت موسیٰ پاک فرمایا او اممہ میں نو جان دیئے میں کونا؟ انہیں آکھا قبلہ تُسا یوسف علیہ السلام ہو؟ فرمایا اممہ اللہ دا حکم ہے مصر تو کنان ہجرت کرنی ہے، قوم نو لے جاونا ہے تے یوسف پاک دا مزار بھی لے جاونا ہے تے اماں جے تینو پتہ ہوئے تے دس جا تاکہ اسی حضرت یوسف دا تابوت کنان لے جائیے۔ وہ وڈیری بھی بڑی پکی آئی گناہ دی، اس کا قبلہ پتہ بھی ہے تے بغیر قیمت دے دسنا ہی کوئی نہیں، قیمت لیساں تے دسیساں۔ اللہ دے نبی فرمایا اچھا اممہ تو کیا قیمت لیسیں؟ چلو مانگ۔ انہاں سانو جو اللہ پاک تیرے کو لوئی پوچھنا کر دیتا ہے یا تا وہ آپ چا دسیا تے ہون 10 وال کے قیمت مائی دی ڈیمانڈ ویکھو، اللہ دی قسم میں مزہ آ جاسی۔ اس بڑھڑی مائی آکھیا قبلہ جنت چاہی دیئے، جنت چاہی دیئے، جنت دے ہو چاہ دس دینی۔ آج مولوی آدھن نبی کو جو نہیں دے سکتے، حضرت موسیٰ علیہ السلام دیکھو لو سکا جنت دے ہو چاہ دس دینی ہے۔ حضرت موسیٰ کہ نا اممہ میں نو اپنی پچھلی زندگی دے بارے چلا کو لو پوچھن دے، نمازیں پڑھ دیا ہیں کہ کوئی نہ میں میں تینو جنت چا دے ماں۔ حضرت موسیٰ کیا اممہ تیری جنت ہو گئی ہون 10 کی تھے مزار۔ سبحان اللہ آنکھو نا یار، فرمایا میں ہو گئی تیری جنت اممہ ہون 10۔ مزہ کہ میرا سونا اجے بھی نہیں نہ دسیا۔
اچھا اما جنت لے لئیے ہون کیوں نہ دسیندی ہو سکا قبلہ وے دے پیو میں جناب 4 پائی تے چوی کے آئیاں 250 سال عمر ہو گئی ہے پرن پھرن تو علاقہ پڑھ پوتے پوتے نواسیاں پڑھ نواسیاں جنہاں نو سدے نہ کوئی میرے کول سدے نیاں آندہ کوئی نہیں اللہ اکبر گھنٹہ گھنٹہ بعد میرے قرآن دین میری خدمت مسے کر دین حضور میں بڑی تنگا جویں جنت دیتی نے انہیں جوانی بھی لوٹا دیو تو موڑ دسے سال جوانی لوٹا دیو تے موڑ دسے سال موسیٰ پاک فرمایا اماں ڈاڈی تو بھئی پکی نکلی ہیں بھئی تو جنت منگی میں جنت تینوں دے دیتی وعدہ کر دیتا بھئی تیری ہو گئی تے ہون تو جوانی منگ دی پئی ہیں اے تا پہلے شرط چاہی کوئی نہ ہو سکا قبلہ جے باویں ہائی تے باویں نائی جے جوانی لٹائیں دے ہو تا دسے سان نہیں تا کوئی نہ واہ مائی تیرے عقیدے تو قربان جاوا ہے ایتے 10 سال پڑھے ہوئے مولوی آدھے نبی جنے کئی شے نہیں دے سکتے انہوں دے ہاتھ پلے شاہی کوئی عمرو تسی مڑ کلمہ کیوں پڑھ دے ودے ہو ووٹ انہوں دیں دے ہو جڑا تو انہوں تھانے چھڑاوے جڑا عدالتہ ہی توڑے کام آوے جڑا توڑے نوکریاں لواوے تے کلمہ ہو دا پڑھ دے ہو جڑا کاری کو جنا سکے کچھ اکلے چھو میرے نبی دے اشارے اللہ دی قسمیں چل دینے میرے نبی دیاں دل دیاں دلیلہ اللہ انہاں دے اتے کعبے بدل دیندہ ہے مقام ہے میری سرکار دا چن توڑے والے جوڑے ڈبے سورج نو موڑے جیویں مرضی ہے سائیں دی اوے کم کر چھوڑے او چن توڑے والے جوڑے ڈبے سورج نو موڑے جیویں مرضی ہے سائیں دی اوے کم کر چھوڑے کدے پتھرانو کلمے پڑھا کے کدے پتھرانو کلمے پڑھا کے رنگ لایا مت مدنی لے آکے اس اجڑ زمانے نو وسا کے کدے شاہ مردان کدے والی اجران کدے داتا حجویری کدے باو سلطان کدے شاہ مردان کدے والی اجران کدے داتا حجویری کدے باو سلطان ہر رنگ وچ جلوہ دکھا کے ہر رنگ وچ جلوہ دکھا کے رنگ لایا مت مدنی لے آکے عواب گرامی قدر انمائی اڑ گئی انہیں آکے قبلہ جوانی لوٹاؤ بڑھاپے میں نو ذلیل کیتا ہے میں ترن دے قابل کوئی نہیں 250 سال میری عمر موسیٰ علیہ السلام ہاتھ چاہے حضرات ہاتھ چاہے کلیم نے اجڑی وڈیری آئی 18 سالہ بھی نوجوان بچی ہو گئی آئے حضرت موسیٰ کیا ہون اممہ تا تو رہی نہیں ہون 10واں بھلا حضرت یوسف دا مزار کیتے اس بی بی آکے اجے بھی نہیں دسنا حضرت یوسف پاک موسیٰ پاک فرمایا ہون کیوں نہیں دسیں دی جنت لے لئی جوانی لے لئی ہون کیوں نہیں دسیں دی اس بی بی دے عقیدے تو قربان جاواں رو پئی تے کہن لگی قبلہ جنت وچ جتے تساں ہو میں بھی تواڈے نال ہوواں وعدہ کرو تے ول دسنیاں او جنت میں دیکھے لکھے او جتے تو ہی نظر نہ آویں او دوزخ منو لکھ پیشتا جتے تو مکھڑا دکھلاویں اکھی خونی رنگ بھریاں
او تو تا کچڑ بھرے گل لاویں آنکھ فریدن میں نو رکھے اتھائی جتے تو ہی پیرا پاویں او زکا میرا سونا جتے تساں ہو سو اتھے نال ہوا عام جنت نہیں چاہی دی ٹھیک ہے نا جنت جی وی آئی پی سیٹا چاہی بھئی وی آئی پی سیٹا تو نبیاں دیا ہومنی ہے نا ہو جگہ سونا جتے جناب ہو میں نو تھائی ہو سا حضرت موسیٰ علیہ السلام آکھاؤ بی بی تو تا ود دی نہیں جان دی اس نے کہا اتھے نبیاں رانا ہے تو دی زد نہ کرتے ہون 10 دو چیزاں تا لئی کلوتی ہیں جنتی ہوئی کلوتی ہیں جوانی لئی کلوتی ہیں اور کے جائے اس نے کہا موڑ میں دسیں دی نہیں کہیں کولو پوچھ لو میں نہیں دسیں دی تو انہوں پتہ ہے حضرت موسیٰ پاک علیہ السلام جڑے ہیں نا جلالی طبیعت دے پیغمبر حضرت ادرائیل علیہ السلام نو تھپڑی نہ ہمارے آئے ٹھیک ہے نا جی تے آنکھ کٹ دیتی یعنی ایڈا لاڈلا پیغمبر ہے تے ایڈا جلالی پیغمبر جیلے حضرت موسیٰ علیہ السلام دا چہرہ ہویا نا سرخ تے لال ہویا کاوڑ تو تے اللہ فرشتے نو بھیجا بے جلدی پہنچ ادرائیل نو تھپڑ دا مار دیتا سی تے آنا کٹ دیتا سی تے مائی تا شہی کو میرا پیغمبر جلا دے چھے اللہ ان کے پہ آدھا سنو مسلمان اللہ دی قسم ایمان تازہ اللہ نے فرشتہ بھیجا فرمایا وان میرے کلیم نو آکھ اللہ پہ آدھا محبوبہ جو اسے گلتے زد کر گئی ہے کلیمہ جو تیرے نال رانا چاندی آتے آزالے کا ایدے نال وعدہ کر جتے میں ہو سا بی بی توی نال ہو سے ہوڑتا دس دے آئے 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 اچھی آواز نالا کو سبحان اللہ اب ہمیں گرامی قدر میں نو دسو جے کلیم اللہ جوانی دے سکدر جنت دے سکدر جنت چاپڑے نال اللہ اکبر مقام دے سکدر تے کلیم تا امتی دا نائے نبی بھی ہے تے ساڑے نبی دا امتی بھی ہے مقتدی بھی ہے کلیم مقتدی دا نائے امام دا کے مقام ہوئے گا امام دا کی شان ہوئے گا توجہ ہے اچھی آواز نال سبحان اللہ بیلول بیٹھا آئی نا ریت دے گھر بنا کے غلامہ دی شان میں تو انہوں نے سیدھا ریت دے گھر بنا کے منشتر الجنہ منشتر الجنہ منشتر الجنہ کون جنت خرید کرے سی کون ہارون رشید دی بیوی زبیدہ تے آپ دو میں دجلہ دے سائل تے محلی اتھائیاں نے دریائے دجلہ دے کنارے تے ٹر دے آن دن تے جیڑا بادشاہ ہی نہ ہو سکے تا دیوانہ کملہ جلائے ہو دیاں بڑھائیں توجہ میرا سونا ادھے ذرا توجہ میں تواڈے وال متوجہ ہیں اچھا جیڑا بادشاہ ہی نا ہارون رشید ہو سکے دیوانے جلے دی باڑے بلا ریت دے گھرانال جنت ودی مل دی ہے تے جیڑی زبیدہ آئی نا بیبیاں دے عقیدے پکے ہوں دے نو کھڑو گئے ہو سکا بابا واقعہ جنت مل وئی سی ہو سکا بالکل میرا پتر مل وئی سی اچھا کتنے پیسے ہیں دی ہو سکا میرا بیٹا 10 روپیے چدے سکے سونے دے یا درم چاندی دے چاہتے تیرا گھر جنت چو گئے او جناب جدو دیتے چاہنا تے ہو سکا تیرا ہو گیا تے ہارون رشید روک گیا بھئی میری بیوی دیوانے کو کھڑو گے او آئی ہو سکا کیوں روک گئی ہوں ہو سکا جنت بیٹھا بھی چیندہ آئی تو میں تو لے لئیے کتنے پیسے دی ہو سکا 10 روپیہ دی ہو سکا انہیں جنت آسان ہو گئے ہو سکا اچھا بلا میں تو سودا کر آئی ہیں جنت رات جو گئے نا محلے تے ستے تے ہارون رشید خواب ڈٹھا جو جنت محلے تے او دے نا لکھیا کھلوتا ہے اے امیر المومنین ہارون رشید دی بیوی زبیدہ دا محل بیلی اٹھا تے بی بی نو آکن لگا زبیدہ نو واقعتاً جنت مل گئی ہے کل میں بھی ون کے لے آسا دوئے میاں بیوی جدا دوجی صبح گئے تے بابا موڑ بیٹھا اعلان کرے
من اشتری الجنہ، کون جنت خرید کرے سی؟ ہارون رشید رک گیا، اس نے کہا بلول دینا ہے، اس نے کہا بالکل دینا، کتنے دی؟ اس نے کہا 10,000 دی۔ اس نے کہا ایک دیارے دے فرق کے اتنا ریٹ اپ، کل 10 روپے آج 10,000۔ اس نے کہا چپ کرو، کل بن ڈٹیاں سودا ہی تو تا سارا کچھ روک کے آیا ہے۔ اے غلامہ دی شان ہے، کملی والے دے غلام ہیں، اے میرے نبی دے غلامہ دا مقام ہے۔ میں نو دسو جو غلامہ دا اے مقام ہے تے کملی والے دا اپنا کیڑا وڈا شان ہوئے گا، کتنا وڈا مقام ہوئے گا۔ رب دے حبیبہ تیری عظمت نرالیاں، او جنہ من لیا ہویا کرما والیاں، جیڑا تیرے دیوے بالے او رب دے بالدا، جیڑا تیرے دیوے بالے او رب دے بالدا، کیڑا اور تیرے رنگوا کا لجپا